4 سالاں دی دھی سکینہ سنائی میں کہنی سنا جلدی دے نال پھوپی زینب دے کول آ گیا دی اما اجازت دے میں آ میرا بابا غریب بھی اثر دے چھوٹی اولاد والے کیڑا بندے جڑا دے خانی صبح دایا جد کروں نہیں آیا جھولی بدھا اکھ جانی ملکہ شام بی بی جانی آلی دی آواز آندی سکینہ ما مر ونی کیویں ویسے گھوڑے نال گھوڑے تیرا نال تیرین خاندی ہاتھ بن گیا دی اما ناراض نہ ہوئی اک گل پوچھ دیاں جواب دے سے آلی دی آواز پئی آندی سکینہ کیا پوچھنا جا دی آندی اما مکہ دے شہر آ تیرے نانے محمد دے کافر حملہ کیتا میری دادی زہرا دا 5 سالاں دا سن میری دادی زہرا کو پتہ لگا جو کافر میرے باپ محمد کو پتھر پہ مرے دے کیڑا مادمی جڑا ہاتھ رکھ دے صدر دے آئے تے مادم نہ کرے میری دادی زہرا دروازے دے اندروں آئی آئی حقل مار کے اگر کافرو حیا کرو میں محمد دی کافراں کون پتھر نہ مرے محمد دی درد آ گئی ہے سکینہ ہاتھ بن گیا دی اما ناراض نہ ہوئے او کافر اے تا مسلمان آواز دی مسلمان یا کرنا میری ماں دا پاسا زخمی نہ ہوئے آواز دی مسلمان یا کرنا سارے دروازے کو اگر مرحبا سبحان اللہ سبحان اللہ آخری مقام ہے سارے شامل ہو جی میں تھاری دھرتی دے دار نہ کرم ویر لکھور یا کھشالا دنیا دے کسے غم وچ نہ رو میں دکھنی ست نہ پیا کریں دا میں پڑھساں جی میں نمازی نماز پڑھ دے رون لے علی رو کے ادی اما سکینہ کو جا بابا ملا چاچا جی تھاری لڑ دی ہوئی ہن دی قسم ہے بھائی جان اس رنگ نال فضا سین چے بھائی جان چلو زندگی دا کوئی پتہ نہیں میرے بھرا دی سال دی حضرت کنجوسد نہ کراں پہلے ایک لفظ آکھاں وتری ویت پڑھ دیں تے 4 یا 5 سال دا بچہ ہوئے وطن والے اشیا دا نہ ہوئے خاندی سنیاں دا ہوئے ہاتھ بن گیا کہ شیو تھوڑی دیر پہلے میں پیو نال مجلے سی جایا میں کو بابا نہیں لبدا میں کو بابا دلال کر دے او سارے افسو غلام عباس مجلس روگ پہلے ہی بچے دے اعلان کر لیا قرآن میرے سر دے رکھا سکینہ میدان ہی چاہیے ہی کہ شامی کو گزرے سکینہ نکے نکے ہاتھ بتے عقل مار کے آدھیے بندے خدا کی تھائی میں اجڑی دا بابا دی تھائی تھوڑی ہائے نکلی ہے حرامی گھوڑے دلتے کھپے ادنال سکینہ دے ہاتھ نہ پیر سجے ادنال حرامی تماجہ مارے تماجہ دا لگنا سکینہ غازی دلائی جو موگی تے دویا دا سار تے رکھے عقل مار گیا دیا جا جایا باز اکبر بھیرا آواز دیا کوئی تیا وہا میرے چھڑا بڑا لگے سبحان اللہ سبحان اللہ میں نو کرم بابا لکھوریا کمینا جیڑا زدار جان تک رہنا ہی کہ منظر بدان کر میری مسلح تے بینی کھرے تے کوئی آنکھ خالی نہ جازی وطن لیا چلو زندگی دے کوئی پتہ نہیں بھئی جانی دا حق بن دا چاچا جی جیترے چھوڑیاں دھیاں تے پیو بیٹھے ہو رومنا لے مار لے آئی شارے نالا کے او تے دا بابا بیٹھے میری ستر نہیں وطن لیا اللہ درجات بلند فرماوے شہید اللہ منا ناصر عباس ملتان لے دے بھائی جانو پڑھ دے پہن شیعو اے آدھائی تھائی کڑو دے کو بابا ملے دا دی دے دی بھائی کبے جانو دے دیر کمان رکھے کیلا مات میے جڑا ہاتھ رکھ دے انہوں ماتم نہ کرے دی دے دی بھائی خان دی تیر چھوڑے تیر حسین دی پہشانی جل گئے کتاز گیا دے جے کو تیر لگئی اور تیرا بابا سکینہ مٹی چھڑیے حقل مار گیا دیا جی میں تیر مار رہی آج میں پتاری ہوں وہا بی بی آدیا جی میں تیر مار رہی آج غازی ہوں وہا مرحبا سبحان اللہ سبحان اللہ
تھوڑا جہاں میں ایک آواز بلند کر میں نوکر بابا حوصلے نال حوصلے نال ویرن بہنا کو نصیب ہوئے شالہ دنیا دے کسے غم وچ نہ رو جتا میں دو بہن ہور کرنے جڑا ماحول بن گئے روحانیت رسیں دی بھائی جانے نہ برداشت نہیں کرنا اجتا میں سکینہ سہن دی منت پڑنی ہے تھوڑی جہاں بھیجن آواز دی مدد کر چھوڑے رونا لیا اوکھے یا سوکھے دھی بابے دے کولا کھڑیے مدد دے اندر رکھے بھیا دے بابا میرا سلام سیدہ دے میں کوہان اللہ میں لازے دا مہمانا چھوٹی اولاد لے آئی تھی دعا منگ دارانا دعا منگی کرو جا جا جی بھائی جان دھی پیو کو مرتا ویکھے مریدا نہ دیکھے اجا دھی تے پیو دیا چھوٹی اولاد لے اگلا نین مکھیاں ہو آئے جن دین دا کا بڑا ہے انگلی تے خنجر کو بویں دا شمر قریب آ کے دے حسین اوکھے لے دھی کیوں سدائی سیدہ دے ظالما پیواں تے اوکھا وقت ہوئے دھی سدیاں نہیں ویندی غربت دے کے لگیاں نے نیا دے تو اٹھنے یا میں اٹھاوا شبیر دی آواز پیا دی سکینہ بابا مروزی لگی وانجے وڈا زالے بھائی چھوٹی اولاد لے رو کے پیا دے نما میری دھی گجا آنکھے میں لے جا مردیو تا مر ونجو گچیا لے اور ریویت میں خاندی پردہ نہ پیدا اس رنگ نال فیزا سین جے جڑا ہون تک نہیں رونا نو کر دے کو ماتم دی دعوت بھی دین دے دھی سات قدمہ دے آئیے حسین سر سجدے جے رکھائیں کتے حسین دیا زلفہ جہاد بات ہے این بوسا گائے محمد دے پہلی ذرہ بماری ہے فیزا دے گلی چوبائی چھوڑ گئے نا دیا میں چھوڑ میں دا بابا کلا بیا مرین دے چھوٹی اولاد لیا دونی ذرہ چلیے سکینہ خنجری جہاد بات ہے این حرامی اس رنگ نال ہٹ ہے تریجی ذرہ چلیے دھی اٹھے آ جھنیے حرامی اس رنگ نال ہٹ ہے چوتھی ذرہ چلیے سکینہ پیو دے گل دے گل دے رکھ ہے این حرامی خنجر چھوڑے کھپے آتھ نال ہاتھ نہ پینا سجے آتھ نال سکینہ کو تماچا مارے تماچے دا لگنا غازی تھی لاش تو دوڑیے بھائی ودا کے رو کے آدھیے بیٹھا سایا کٹھا کاد کتا لگ رہن دے میں دے پیو کوش میں رکھ ملا ہر ذرہ بتے تیر ماتم کرنا بابا رون نہیں آندا غریب دی شہادت جی بابا میں نو کر لکھ وری آخا چلو جی میں بھینا دے بھیجا ہلکے دے مات بھی سرویں دے بھائی جانا میں کجو سد خان دی نا پیا کرے دا طاقت نہیں ہکویں پڑ دینا چاچا جی آج دو سی نوے سال پہلے بزرگان دے ہاتھ دا لکھویا بھائی جانا میں یاد آگے اے ہک ذرہ مرین دے خنجر خیام دا رکھین دے ہک ذرہ مرین دے خنجر خیام دا رکھین دے حسین دی آواز آن دی شمیر دے مارنا میں مرید نا تیری منت کرینا میری بھین زینب دے خیمہ دو کان جکارا آلی حسین بھیرا دوین سنے کناو دے دار دے آئیے آلی حسین دی چادر لہائیے پی پی رو کے آن دی این دی منت نا کارا جی میں کون دائی کو سوانیا ہویا وادا بے رانیا سا اے ضربا مارسی پڑھا یا چھوٹے ماں بولو پڑھا چوت حکمین چلو طاقت نہیں چلو میں تیرے مزاجاں تو خان جی واقف ہاں بزرگ آزادار میرے سامنے بیٹھے ہو قدیمی آزادار ہو ہک نوہ دوین یاد آگے بزرگان دے ہاتھ دا لکھا ہویا اتھائیں دعا منگ دے رہاں دین بزرگ سیاں دین دعا منگی کرو حوصلے نالے ستر سنگی دوئی نا اگے میں کو پڑھن دی ضرورت نہ پوسی شالہ کسے دی دھی کو پیو دے سامنے دھی پیو دے قاتل دی منت نہ کرو جیڑی حسین دی دھی شمر دی منت کیتی ہے او منت پڑھا مات ہاتھ رکھ دے او کرے سو وین تے ماتم حسین دی دھی انج نکے نکے ہاتھ بدھے تیرو رو کے بیا دیے خدا دا خوف فگرا ظالما تری ملتا کرے نیہا اتنے حد
رکھ دیو سارے سر دمادا حد بن گیا دیئے تیری بی کو ایدھی ہو سی مئی مزلا مندی ایدھی حاصل نالوی رن بجڑا دی زندگی ہوئی رومنا لیا تیم برداشت نہیں کرنا جدہی ظالم ایک گل نہیں منی سکینا گیو جی ہم رین کی دے کربلا دی نگری حلیے بھائی جان این ہاتھ بدھے اچھا وین کر کے بھائی آدھیے محمد دا اینجا نہیں نا بابا اینجا نہیں سارے شامل ہو چلو زندگی تو کوئی پتہ نہیں میں کنجو صدر کرا سارے شامل ہو جتنے ہاتھ رکھ دیو اللہ حد دا کی دینا رومن آوے با ساردہ پرسا سارے دیو رومن آلیا ہونگیو جی ہمین کی دے جو حسین رج رونے سکینہ سین پیو دے گلتے گلتے رکھے اے اینج پیو دے قاتل دے کے جزا جی ہاتھ بتے ہاتھ بن کے روکے بھائی آدھیے بابے دے چار سالان دی دیئے جولی بنا کے آدھیئے ہاتھ کاٹھ میرے پیو دیا سلفا جو باشندہ کو مجفہ دا کانڈ خالی دے کہ پیو میرے دی وہ ناندے تکلیف زیادہ جتنے ہاتھ رکھ دے ہو سارے ساردہ مادا شمر دے ہی کاتی جھو گیا دے ہوں دی لاش دے مینا جہن دے پاتو آتے ہائی کول سادا تو کھنا دے او کود سان مینا جیڑا جہ تک نہیں رونا شمیر قاضی دی لاش دے آیا بھائی جان بی بی زینب دی چادر جاؤ کے قاضی دے سینے دے زندی ہے ایک کتا ناج ناج گیا دے ہنی پر کے چوے قاضی دی لاش تڑپیے کٹیا رگا چواز ہم دیئے پیا جان کے لکھ دے آیا لاش میں جی تو تیرا قاتل سر کون چاہو کہ میں کو آپس ہم آئی مالک اللہ عظیم عبادت قبول فرما حاضرین دے گناہ معاف فرما بانیان دی توفیقات اضافہ فرما بیروزگاروں کو اسی روزگار عطا فرما بانیان دے مرہومین دے درجات بلند فرما ساڑے وارث سے حجت خدا دے ظہورش آدھے ہیک دفعہ بات مینا سنا رومانا لے اللہ گواہ چلو زندگی دا کوئی پتہ نہیں بھائی حکم نہ لیندہ تھا میں نام پڑھنا چاہدہ رومانا لے ابھی بھی زینب
بدرگا دے حکمین یاد آگے حکم دی تیدوات بھائی جانو سارے ماتم کرے میری سین زینہ بھیرا دے سار چوایا رٹھے آلیا سین کنا دے تارتے آئیے پی پی زینب روکے آدیے تے کو ملتا ہونا او جاگیر ویسی کو سبجڑا پیا جان کے لگ دے ہائے لاش مجی تو تیرا کا دل سارا کھوچا کے میں کو آپ سمائی بد سارے سار دا ماتا ای بی بی زینب دی چادر قاضی دے سینے دے سٹیے اے حضرت گیا دے ہنی پور کے چوئے او پتولا دے کوئی واس لگ دے میں حسین